الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف سارے حضرات پڑھیے. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ صحابیک یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلک و اصحابک یا نعمت اللہ. محبت اور عقیدت نال سارے حضرات پڑھیے. الصلاة آلک و اصحابک یا رحمت للعالمین. نگاہ رحمت نگاہ رحمت اٹھی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں. نگاہ رحمت اٹھی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں. کھلا ہوا ہے کریم کا در، کھلا ہوا ہے کریم کا در، بھرے خزانے لٹا رہے ہیں. مل کے ذرا ایک باری میرے نال کہہ لو. نگاہ رحمت اٹھی ہوئی ہے، وہ سب کی بگڑی. ماشاءاللہ مل کے بولو. وہ سب کی بگڑی بنا رہے ہیں. کھلا ہوا ہے کریم کا در، بھرے خزانے لٹا رہے ہیں. کھلا ہوا ہے کریم کا در، کھلا ہوا ہے کریم کا در، بھرے خزانے لٹا رہے ہیں. نہ ان سا کوئی عظیم دیکھا، نہ ایسا در یتیم دیکھا. نہ ان سا کوئی عظیم دیکھا، نہ ایسا در یتیم دیکھا. زمانہ ٹھکرا رہا ہے جن کو، انہیں وہ سینے لگا رہے ہیں. زمانہ ٹھکرا رہا ہے جن کو، انہیں وہ سینے لگا رہے ہیں. نبی کی توصیف اللہ اللہ کہ داد جبریل دے رہے ہیں.
نبی کی توصیف اللہ اللہ کے داد جبریل دے رہے ہیں، ظہوری کیا خوش نصیب ہیں جو ظہوری کیا خوش نصیب ہیں جو نبی کی نعتیں سنا رہے ہیں۔ نگاہ رحمت اٹھی ہوئی ہے، وہ سب کی بگڑی بنا رہے ہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا، فرمایا سستی نہ کرو اور غم زدہ بھی نہ ہو، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، فرمایا غالب تسی ہوئی آؤ گے، ان کنتم مؤمنین، اگر تسی ایماندار ہو۔ اللہ رب العالمین نے چوتھے پارے دے اندر سورہ آل عمران آیت نمبر 139 دے اندر ارشاد فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا، فرمایا سستی نہ کرو تے غمگین بھی نہ ہو، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، فرمایا غلبہ تو اڈا ہی ہونا ہے۔ کی فرمایا؟ غلبہ، تھوڑا جا ہولی بولو، غلبہ تو اڈا ہی ہونا۔ ان کنتم مؤمنین، فرمایا اگر تسی ایماندار ہو۔ گویا اس آیہ پاک دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا ہے کہ جڑا ایماندار ہے نا مومن، انہوں سستی بھی نہیں کرنی چاہیے تے پریشان بھی نہیں ہونا چاہیے۔ غلبہ ایمان والیاں دا ہی ہوئے گا۔ کنہ دا؟ سارے بولو ذرا، کنہ دا؟ ایمان والیاں دا۔ اتھے ایک چیز پتہ چل رہی ہے کہ ایمان والے نو کدی بھی حوصلہ نہیں چھڑنا چاہیے اور زمانے نو ویکھ کے حالات نو ویکھ کے پریشان بھی نہیں ہونا چاہیے، کیونکہ اللہ دا وعدہ ہے، فرمایا اگر تسی ایماندار ہو نا پھر حوصلہ نہیں چھڑنا، سستی نہ کرو تے پریشان بھی نہ ہو، غم بھی نہ کھاؤ۔ فرمایا ایک ویلا آوے گا جدو غلبہ تو اڈا ہی ہوئے گا۔ یہ تو بھی پتہ چلیا خاص کر کے جڑا مسلمانہ دا حکمران ہے نا، انہوں چاہیے ہے جے حکمران ہو کے تقریر انج دی کرے کہ بندیاں دیاں او دیاں اپنی لتاں کام دیا رہن تے فوج دا کی حال ہونا۔ حکمران نو چاہیے ہے کہ او اتے پیڑا روے تے اپنی فوج نو آ کے ڈرن دی ضرورت کوئی نہیں، اللہ نے سانو ہر چیز عطا فرمائی ہے، فکر نہیں کرنا، انشاءاللہ سب کچھ ساڑھے کول ہے تے اللہ دی مدد بھی ساڑھے نال ہے۔ اللہ دا ارشاد فرمایا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، فرمایا غلبہ تو آڈا ہی ہونا ہے۔ غلبہ کنہ دا ہونا ہے؟ ایمان والیاں دا۔ سارے بولو غلبہ کنہ دا ہوئے گا؟ ایمان والیاں دا۔
تسی بھی پریشان نہ ہو آج کہ اج میں 5-7 منٹ پہلے آ گیا نا تو پریشان ہو گیا وہ اصل صحیح جڑا سواد ہے نا جی وہ سوا تے ہی ہوتا ہے جی چلو شاید اگلے جمعے تک دیکھنے ہیں کہ اگر روٹین ہی رہی تو پھر اسی اپنے سوا ایک تے ہی لے جائیں گے سبحان اللہ ذرا ایک باری پیار نہ بولے جی ذرا 2-4 منٹ اور ذرا اللہ کریم نے ارشاد فرمایا کہ ایمان لے ہو سستی نہ کرو تو غمگین نہ ہو فتح تو اڈی ہی ہونی ہے غالب تسا ہی ہونا ہے کیوں فرمایا تسی منن والے جو ہے ایماندار ہونا تسی فرمایا غلبہ تو اڈا ہی ہوئے گا حضرات گرامی اللہ نے وعدہ فرما لیا ایمان والیاں دے نال کیا ایمان والے ہو اگر تسی ڈٹ جاؤ ثابت قدمی طرف اختیار کر جاؤ اور پریشانی اپنے نیڑے بھی نہ آن دیو تو ڈٹ جاؤ تو فرمایا فکر نہ کرنا پھر ہار تو اڈا مقدر نہیں پھر جیت تو اڈا مقدر بن جائے گی پھر غلبہ تو اڈا ہی ہوئے گا چونکہ تسی ایمان والے ہو مننے والے ہو گرامی قدر حضرات اگر اسی اپنی تاریخ دا مطالعہ کریے عیسائیاں دی یہودیاں دی تعداد مسلمانہ نالو ڈبل ٹرپل رہی ہے تو مسلمانہ دی تعداد بڑی تھوڑی رہی ہے لیکن اے دے باوجود مسلمان ڈٹ گئے ثابت قدمی اختیار کی تھی تو اللہ نے فتح بھی پھر ایمان والیاں نو ہی عطا فرمائی ایمان والیاں نو اللہ تعالیٰ نے فتح عطا فرمائی آج خصوصاً آج دے جمعہ المبارک دے اندر بیت المقدس دے حوالے نال میں چند گلاں عرض کرنی ہیں یہ بیت المقدس یا بیت المقدس دووے طریقے نال پڑھیا جا سکتا ہے یہودیاں دا قبضہ سی بیت المقدس تے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور پاک دے اندر یہ بیت المقدس مسلمانہ دے ہاتھ آیا مسلمانہ نے فتح حاصل کی تھی یہودیاں دے ہوتے اور یہودیاں دے قبضے تو واپس لے آئے ملک بیت المقدس نو آزاد کرایا یہودیاں دے شکنجے چو اور بغیر جنگ تو خون بہانے تو بغیر لڑائی تو بغیر مسلمانہ نے اس نو حاصل کی تھا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ جو تو گئے نا تو جڑا یہودی عالم سی نا اوتے چڑھیا سی دیوار تے تو وہ کہنے لگا تیرا نام کی ہے آپ نے فرمایا ابو عبیدہ بن جراح آندہ نہیں جس بندے نے بیت المقدس نو فتح کرنا ہے وہ دیاں ساریاں نشانیاں ساڑیاں کتاباں جو لکھی ہیں تیرا نام کی فرمایا ابو عبیدہ بن جراح آکھن لگا جنہیں ساڑھے کلوں چابیاں لینیاں نے نا وہ دا نام ابو عبیدہ نہیں جاگ دے ہو بابا جی دی تھوڑی جی میڈ کھولیا جائے جی میں شروع تے سی نا کہنے لگا جنہیں ساڑھے کلوں بیت المقدس دیاں چابیاں لینیاں نے نا وہ دا نام ابو عبیدہ نہیں تیو دیاں نشانیاں بھی نہیں کچھ ابو عبیدہ بن جراح کے اندر میں انہوں کیا 10 او دیاں نشانیاں کی نے آکھن لگا او دیاں نشانیاں تے نہیں دساں گا البتہ میں او دا نام دس دینا نشانیاں میں او دا ہی دساں گا جدو بندہ سامنے آئے گا البتہ میں او دا نام دس دینا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اچھا چل جن نے تیرے کلو چابیاں لینیاں نے بیت المقدس دیاں اس بندے دا نام ہی دس دے کہنے لگا ساڑیاں کتاباں چ لکھیا جن نے آ کے بیت المقدس دیاں چابیاں ساڑے ہتھوں لینیاں نے نا وہ نبی پاک دا خلیفہ ہوئے گا تے نام او دا عمر بن خطاب ہوئے گا او دا نام عمر بن خطاب ہوئے گا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے سرکار دے غلام نو خط دے کے مدینہ پاک پہ چیا کہ جناب فتح تے اللہ نے دے چھڑی ہے پر یہودی عالم کہندے نے چابیاں سی انہوں ہی دیاں گے جنیاں ساڑیاں کتاباں وچ نشانیاں لکھی ہوئیاں
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دی میٹنگ بولائی مسجد نبی شریف وچ. صحابہ کرام مسجد وچ آ گئے. آپ نے فرمایا دسو بھائی کی کہنا چاہتے ہو, مشورہ دیو. سب تو پہلے اٹھ کے جس ہستی نے حضرت عمر نو بیت المقدس جانے دا مشورہ دیتا او دا نام سیدنا مولا علی شیر خدا سی. حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ. آپ کہنے لگے یا امیر المومنین, میں عرض کرنا جتنی جلدی ہو سکتا ہے تسی چلے جاؤ. اللہ تعالیٰ نے ایک کام توڑے کو لے لینا ہے, توڑے آتے فتح ہے تو تسی تشریف لے جاؤ. سب صحابہ نے یہ مشورہ پاس کیتا نہ کہ جی بالکل علی المرتضیٰ جو کہندے نے سچ کہندے نے, ٹھیک کہہ رہے ہیں, چلے جاؤ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے غلام نو نال لیا اور چند صحابہ ہور نال چلے. تے جانے دا انداز ایسی سواری ایک سواری تے دو بندے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دا غلام تے جڑی سواری تے گیا گھوڑا نہیں سی, اونٹ سی. ایک اونٹ دا بھی لفظ ہے, اونٹنی دا بھی. آپ اونٹ تے بیٹھے, تھوڑا جا سفر آپ اتے بیٹھ کے کر دینے, پھر آپ تھلے اتر جاندے نے تو غلام اتے بہ جاندے, چل دے جا رہے ہیں. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے کچھ بندے پہلے بھیجے کہ جاؤ پتہ کر کے امیر المومنین کتنا کو قریب آ گئے. وہ کوڑیاں تے بہ کے خادم آئے, اگے آ کے حضرت عمر نے ملاقات کی تھی, پھر فوری واپس گیا, نہ جا کے دسیا کہ امیر المومنین بالکل تشریف نزدیک لے آئے. ابو عبیدہ بن جراح نکلے بار آپ دا استقبال کیتا. جدو حضرت عمر دا استقبال کیتا نا تو آپ نو ویکھ دے کی نے, آپ نے جڑا کڑتا پایا سی نا 14 ٹاکیاں لگیاں ہوئیاں سانو دے ہوتے, 14 ٹاکیاں. تو حضرت سیدنا ابو عبیدہ بن جراح کہنے لگے سرکار تسی انج کرو, اے اونٹ تو اترو تو سرکار اے گھوڑا ہے یہ اتے بہو, تے اے جڑا لباس پایا جی نا سرکار دیکھو نا کنیاں ٹاکیاں لگے, تے رومی سرداراں نے توڑے نا ملاقات کرنی ہے, تے انج کرو ذرا لباس ذرا ٹوری جا ہونا چاہیے ہے. آپ نے فرمایا اچھا چلو یار تواڈی مان لینا. انہاں دے کہن اتے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عالی شان لباس زیب تن کیتا. تھوڑا جا سفر طے کیتا نا تے آپ فرمان لگے یار اے تے بڑا عجیب جا لگدا, تسی انج کرو ہم مینوں میرا ہی نہیں دے دیندے لباس واپس. اوہی لباس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے زیب تن فرمایا. اور جدو بیت المقدس دے قریب پہنچے نا کہ انہاں عیسائیاں دا یہودیاں دا جڑا بڑا عالم سی نا وہ آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے آ کے حضرت عمر دے سامنے کھڑے ہوں کہ حضرت عمر نو سر تو لے کے پیراں تک ویکھیا, پھر سجے ہویا, پھر کھبے ہویا, پھر پچھلے پاسے ہویا, چکر لگا کے نا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ والو ویکھ کے کہنے لگا جناب اگر تسی ساڑی گل منو تے اپنے دووے بازو ذرا انج اٹھا سکتے ہو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کیوں؟ کہنے لگا جی میں کوئی چیز ویکھنا چاہنا. حضرت عمر نے فرمایا کیڑی گل ہے, آپ نے انج بازو انج اٹھا دیتے. جدو اٹھائے نا انہیں اپنی جیب وچوں بیت المقدس دیاں چابیاں دا گچھا کڑ کے حضرت عمر وال کیتا, حضرت سیدنا فاروق اعظم وال, اے لو جناب چابیاں. آپ نے چابیاں پھڑ لیاں تو فرمایا اے دس اے میرے آلے دوالے پھر کے کی ویکھے ہی, پھر میرے بازو اٹھوائے نہیں کی ویکھے. اندھا جی ساڑیاں کتابات لکھیا سی جڑا بیت المقدس دیاں چابیاں لین آئے گا نا انہیں جڑے کپڑے پائے ہونگے او دے کپڑیاں تے 14 ٹاکیاں لگیاں ہونگیاں, تے میں 12 ٹاکیاں ویکھ لیاں سن تے 2 مینوں نظر نہیں سن آئیاں, تے میں پریشان ہو گیا سا باقی نشانیاں پوریاں اے 2 ٹاکیاں کیوں کٹنے. تے تاں تو انہوں آکھیا سی اپنے بازو اٹھاؤ, تے میں ویکھیا ایک ٹاکی تو اڈی ایس کچھت لگی ہے, ایک ٹاکی ایس کچھت لگی ہوئی ہے. حضرت سیدنا فاروق اعظم اللہ اے اللہ دا وعدہ سی وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ. فرمایا سستی نہ کرو تے پریشان بھی نہ ہو, غم زدہ بھی نہ ہو. فرمایا فتح تو نہیں ہوئے گی اگر تسی ایمان والے ہوتے,
فتح تہاڈی ہوئے گی۔ گرامی قدر حضرات، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے بیت المقدس نو فتح فرمایا۔ کنو فتح کرتا کی تھا؟ سارے بولیے ذرا، سارے بولیے ذرا، تھوڑا جا اور اونچی آواز نال۔ بیت المقدس نو فتح فرمایا، یہودیاں دے شکنجے وچوں جدو مسجد اقصی نو آزاد کروایا نا، اور مسلمانہ واسطے اے تین مقام بڑے عظیم نے، اہمیت دے حامل نے، خانہ کعبہ شریف، مسجد نبوی شریف اور مسجد اقصی، کیونکہ اے اوہی مسجد نا جتوں مصطفیٰ کریم علیہ السلام نو معراج شریف چلا لے کے گیا۔ سبحان اللہ، ذرا پیار دے نال بولیے ایک بار۔ گرامی قدر حضرات، ایک دور ایسا آیا جدو حضرت سیدنا فاروق اعظم نے یہودیاں دے شکنجے وچوں مسجد اقصی نو آزاد کروایا۔ وقت گزریا، وقت گزردیاں دور آیا عماد الدین زنگی دا۔ کدا دور؟ سارے بولیے ذرا، کدا دور؟ عماد الدین، میم الف دال الف لام دال یا اور نون، عماد الدین زنگی دا دور آیا۔ عیسائیاں نے حملہ کیتا اور بیت المقدس نو پھر انہاں اپنے قبضے وچ لے لیا۔ عیسائیاں نے پہلے یہودیاں دے قبضے وچ سی، پھر عیسائیاں دے قبضے چ آ گیا، انہاں نے قبضہ کر لیا۔ عماد الدین دا دور سی۔ توجہ ہے سارے دی؟ ہن تے گل ٹھیک ہے، ہن کام ٹھیک ہے، گل اوتھے ہی آ گئی۔ سبحان اللہ، ایک باری ذرا پیار نہ بولے آجائے۔ عماد الدین زنگی دا دور ہے جدوں عیسائیاں نے بیت المقدس نو پھر اپنے شکنجے وچ لے لیا۔ وقت گزردا رہیا، عماد الدین زنگی بڑی کوشش کی تھی کہ کسے طریقے دے نال میں بیت المقدس نو پھر عیسائیاں کو واپس لے لواں، مگر فتح نہیں ہو رہی۔ ایک وقت پھر ایسا بھی آیا جدوں دو سکے پرا، ایک پرا دا نام نجم الدین ایوب، ایک دا نام اسد الدین شیر کو۔ جی سنیا جا جی، آج تو انہوں صلاح الدین ایوبی سنانا ہے۔ صلاح الدین ایوبی 5 کتاباں پوریاں پڑھیاں نے اس حوالے نا، اور ایک کتاب دے تقریباً 800 صفحات نے جی۔ ایک ایس ٹائم اگر میں چاہواں اس موضوع دے ہوتے 5 جمعے بھی پڑھاواں تو الحمدللہ ٹائم پھر بھی تھوڑا ہے۔ حضرت صلاح الدین ایوبی دے حوالے سن درا عماد الدین زنگی دے، پھر اگے عرض کرنا۔ عماد الدین زنگی دے دور دے اندر 2 سکے پرا نے، ایک پرا دا نام نجم الدین ایوب، دوسرے دا نام اسد الدین شیر کو۔ اے دوویں اپنے علاقے وچوں چلے، سفر کر دیاں کردی قبیلے نال انہاں دا تعلق ہے۔ کرد قبیلے نال تعلق رکھن والے 2 پرا چل دیاں عماد الدین زنگی کو لائے۔ عماد الدین زنگی کون ہے؟ شاید تسی زیادہ تے نہ جان دے ہو، پر جدا نام ہے ہون لینے، ہر بندہ نظر چک کے ویکھے گا اے او عماد الدین زنگی ہے۔ سننا درا، اے عماد الدین زنگی دا تعارف بس اینا لفظاں نال پیش کر سکنا وا۔ اے اس بندے دا باپ ہے جدی خواب چ میرے نبی خود تشریف لے کے آئے سن۔ حضرت سلطان نور الدین زنگی دے والد محترم دا نام جناب عماد الدین زنگی ہے۔ اے دوویں پرا چل دے ہویا عماد الدین زنگی دے کول آئے۔ عماد الدین زنگی نے حضرت نجم الدین ایوب نو بالبک دا حاکم بنا دیتا۔ با عین لام با اور کاف بالبک شہر دا نام ہے۔ بالبک دا حاکم مقرر کیتا۔ دوسرے پرانو اپنے لشکر وچ کمانڈر دا عہدہ دیتا، اور کمانڈر دا عہدہ بھی کیویں دیتا پہلے سننا۔ پہلے
اسد الدین شیر کو عام ایک سپاہی بھرتی ہویا، کچھ وقت گزریا، مصر دے علاقے وچ انگریزاں نے حملہ کیتا۔ اے بے ایمان شروع تو حملہ ہی کر دیا ہے، شروع تو عماد الدین زنگی بڑا پریشان ہے کہ میں کی کراں، چار جفیریوں عیسائی میرے تے امڑ آئے نے۔ غوث پاک نال پیار ہے جے نا، جی سنیا جے ذرا گل۔ عماد الدین زنگی بڑا پریشان ہویا، میں کی کراں، چار جفیریوں دنیا عیسائیت میرے وال امڑ آئی ہے، میں ہن انہاں دا مقابلہ کیویں کراں۔ عماد الدین زنگی اپنے دربار وچ بیٹھا ہے، او دے دربار دے اندر ایک سوار چلدا ہویا آیا ہے، آ کے عماد الدین زنگی نو سلام کیتا۔ عماد الدین زنگی نے سلام دا جواب دیتا، جواب دینے تو بعد اس مسافر والے ویکھ کے کہنے لگا بیلیا کیویں آیا ہے؟ آندا جناب میں اے خط لے کے آیا ہوں۔ عماد الدین زنگی کہندے او بیلیا دس کیدا خط لے کے آیا ہے؟ اس سوار نے آکھیا میں بغداد دے تاجدار سیدنا غوث آدم عبدالقادر جیلانی دا تیرے ول خط لے کے آیا، عبدالقادر جیلانی دا تیرے ول میں خط لے کے آیا۔ جدوں عماد الدین زنگی نے خط کھولیا ہے، او دے اتے لکھیا سی بسم اللہ الرحمن الرحیم۔ اے عماد الدین زنگی تو بڑا پریشان ہے، آکھن دیا ہے کہ مصر کی میں فتح ہوئے گا، چار جفیریوں عیسائی میرے تے امڑ آئے نے، فکر نہ کر، تیرے لشکر دے اندر ایک عام سپاہی ہے، اس سپاہی نو ایک بڑا عہدہ دے دے، پھر ویکھیں اللہ تیرے اس غلام دے ہاتھ تے مصر دا علاقہ بھی فتح کروا چھڑے گا۔ تے تھلے اس بندے دا نام بھی لکھیا سی، نام لکھیا غوث آدم عبدالقادر جیلانی نے۔ فرمایا اس جوان دا اس سپاہی دا نام ہے اسد الدین شیر کو، اس نو اپنے سپاہیاں دا کمانڈر ان چیف بنا دے۔ بادشاہ نے جدوں آپ دا خط پڑھیا ہے، سپاہیاں نو طلب کیتا، فرمایا ذرا اسد الدین شیر کو نو بلاؤ۔ جدوں اسد الدین شیر کو آیا عماد الدین زنگی دی بارگاہ دے اندر، عماد الدین زنگی کہنے لگے او بیلیا اگے تو عام سپاہی سے، آج تو بعد تینوں پوری فوج دا میں کمانڈر بنا چھڑے۔ حضرت اسد الدین شیر کو کہنے لگے جناب اے مینوں کمانڈر کیویں بنایا ہے؟ جناب تھوڑی بڑی مہربانی تساں مینوں اس مقام تے لے آندا ہے۔ عماد الدین زنگی بول کے کہنے لگے اے دے وچ میں کوئی اپنا اختیار استعمال نہیں کیتا، اے تینوں سلیکٹ میں نہیں کیتا، بلکہ بغداد دے تاجدار غوث آدم عبدالقادر جیلانی نے سلیکٹ فرمایا ہے۔ جدو اسد الدین شیر کونے، جدو بادشاہ عماد الدین دے جملے سنے، اپنے پرا نجم الدین ایوب نو کہنے لگا بھائی جان آؤ نظرہ اس ولیدی بارگاہ وچ چلیے جن نے مینوں اے عہدہ لے کے دیتا ہے۔ اے نجم الدین ایوب تے اسد الدین شیر کو تو میں چل دیا، جدو غوث آدم دی بارگاہ وچ آئے نے آ کے سلام پیش کیتا، غوث آدم نے نجم الدین ایوب والوے کے فرمایا نجم الدین تیرا پراوی جرنیل ہے، یہ بھی بڑا اچھا کمانڈر ہے، پر یاد رکھ تیرے بچوں اللہ تینوں ایک پتر عطا کرے گا جدے ہاتھ تے اللہ بیت المقدس نو فتح کروا چھڑے گا، تیرے ہاتھ اللہ فرمایا اللہ تینوں ایک پتر عطا کرے گا جیڑا بیت المقدس نو فتح کرے گا۔ وقت گزریا 1138 عیسوی دے اندر 1138 عیسوی دے اندر تقرید دے مقام تے نجم الدین ایوب نو اللہ نے ایک پتر دیتا۔ نجم الدین ایوب نے پتر دا نام رکھیا یوسف۔ کی نام رکھیا؟ سارے بولیے کی نام رکھیا؟ پتر دا نام رکھیا یوسف۔ نام یوسف ہے لیکن لقب دنیا والیاں دیتا صلاح الدین، لقب رکھیا صلاح الدین،
چونکہ باپ دا نام نجم الدین ایوب سی اس واسطے آپ دا لقب ہی مشہور ہو گیا صلاح الدین ایوبی نہ تو آپ دے تو کسے نو اتنی واقفیت نہیں صرف لقب تو دنیا جان دیئے ایک لقب آپ دا صلاح الدین ایوبی اور ایک لقب آپ دے الملک الناصر یہ دو لقب آپ دے مشہور ہوئے باپ دا نام نجم الدین ایوب ہے 1138 عیسوی دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی ہے اور ایک روایت کتاب دا نام ہے صلاح الدین ایوبی او دا صفحہ نمبر 108 دے ہوتے اس مصنف نے ایک بڑی مددی بات لکھی آنے نے جس ویلے صلاح الدین ایوبی دی ولادت ہوئی ہے ایک دن صلاح الدین ایوبی دا باپ ایک گلی وچوں گزردا پیا سی نجم الدین تے ایک عیسائی راہب گلی وچوں گزردا سی پیا تے ویکھ کے آکھن لگا اے نجم الدین سن لے جیڑا پتر تیرے گھر وچ آیا ہے بڑی شان دا مالک ہوئے گا اللہ نو وقت دا بادشاہ بنا چھڑے گا بادشاہ بنے گا نجم الدین ایوب دے گھر وچ پیدا ہونے والا بچہ نام یوسف لقب کیے سارے بولیے ذرا پھر محبت نہ بولیے صلاح الدین اور دوسرا لقب الملک ملک الناصر مدد کرنے والا بادشاہ پروان چڑھ دے رہے باپ نے مدرسے وچ داخل کروایا پہلے جنہیں بادشاہ سن نا وہ مدرسیاں جی پڑھے سن تے ہون جڑے ڈبو نام دے نہیں وہ مدرسیاں تو انہیں کو تنگ پہنے نا سمجھ تو رل گئی ہونی تو اے جی مدرسیاں لکی میں کیا تیری عقل ہوں جی ماری گئی ہے تو جدوں دا ٹیکنالوجی دا بنے نا وزیر تیری ہوں جی عقل ماری گئی مدرسے والے تو چڑ نہ کھایا کر کائنات دے اندر جس سب تو بڑی یونیورسٹی وچ مصطفیٰ کریم نے پڑھایا وہ بھی مدرسہ ہی سی مدرسہ ہی سی مسجد نبی شریف دے اندر آقا کریم علیہ السلام نے جڑے صحابہ نو پڑھایا وہ سب تو بڑی یونیورسٹی دا نام مدرسہ سی جتھوں کائنات دے عظیم انسان بن کے نکلے صلاح الدین ایوبی قرآن دی تعلیم حاصل کی تھی فقہ پڑھی حدیث پڑھی تفسیر پڑھی پروان چڑھ دے رہے ایک ویلا پھر ایسا بھی آیا جدو اسد الدین شیر کوہ نے اپنے پتیجے نو اپنے نال ملا لیا پورے 5 سال اپنے پتیجے دی تربیت کی تھی پورے 5 سال تلوار چلانی سکھائی نیزہ مارنا سکھایا گھوڑ سواری سکھائی 5 سال پوری تربیت دیتی اپنے پتیجے نو پھر وقت ایسا بھی آیا جدو صلاح الدین ایوبی جوان ہو گئے اماد الدین زنگی دا وصال ہویا اماد الدین زنگی دے وصال تو بعد اماد الدین زنگی دا پتر حضرت سلطان نور الدین زنگی تخت تے بیٹھے صلاح الدین ایوبی جوانے نور الدین زنگی جدو تخت تے بیٹھا وقت گزردا گیا ایک رات ایسا منظر سلطان نور الدین زنگی نے تکیا عجیب منظر سی کتب تواریخ اور سیر والے لکھ دینے سلطان نور الدین زنگی او بادشاہ ہے جڑا ہر روز رات نو سون تو پہلے 1000 واری مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ کے سوندا ہوندا ہر روز 1000 مرتبہ درود و سلام پڑھ کے سوندا آنکھ بند ہوئی خواب وچ کملی والے آقا ملے آپ نے فرمایا نور الدین اے 2 کتے میں نو تنگ کر دے پہلے اے 2 کتے میں نو تنگ کر رہے نور الدین زنگی دی آنکھ کھلی اکھاں چانسو جاری سی سمجھ نہیں آ رہی ہے خواب میں کیسا دیکھا ہے بڑے پریشان سارا دن بڑی بے چینی چ گزارے جدو آ کے اپنے تخت تے بیٹھے دربارے اسد الدین شیر کو اس پاسے وے
صلاح الدین ایوبی اس پاسے بیٹھا ہے. صلاح الدین ایوبی نے جدو نور الدین زنگی دی کیفیت ویکھی چہرے تے پریشانی ویکھی نا عرض کردے نے حضور کی گل ہے. نور الدین زنگی نے فرمایا بیٹا صلاح الدین حضور حکم ہوئے فرمایا غریباں وچ زکات ونڈو غریباں وچ صدقات تقسیم کرو مدرسے دے بچیاں وچ پیسے تقسیم کرو اشرفیاں تقسیم کرو تے بچیاں نو آکھیا جے سلطان نور الدین زنگی واسطے دعا کرو. انہوں نے سمجھا شاید بادشاہ بیمار ہو گیا ہے ایدی پرانی بیماری پھر لوٹ آئی. کچھ وقت گزریا دن جدو گزریا رات پئی نا دوسری رات پھر خواب دیکھیا نور الدین زنگی نے. پھر آقا کریم علیہ السلام ملے فرمایا نور الدین دو کتے میں نو تنگ کر رہے لیکن اتنے سرکار فرما کے پھر اکھاں تو جل ہو گئے. اگلا دن ہویا پھر نور الدین زنگی رو رہے ہیں. تیسری رات ہوئی نا کہ خواب وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پھر ملے فرمایا نور الدین اے دو کتے میں نو تنگ کر رہے ہیں اور نبی پاک علیہ السلام نے انہاں کتیاں دیاں شکلاں بھی سامنے کر دیتی ہیں. فرمایا دو کتے تنگ کر رہے ہیں. نور الدین زنگی اٹھے تہجد دا ویلا سے اٹھ کے نفل پڑھے. جو ہی صبح دن چڑھیا نا اسد الدین شیر کو نو بلایا حضور حکم فرمایا صلاح الدین نو سدو صلاح الدین نو بلاؤ. صلاح الدین ایوبی آئے حضور حکم آپ نے فرمایا چند سوار نال لے لو اعلیٰ قسم دے کوڑے بھی نال لے لو تھوڑا جا سامان نال لے لو. حضور کی کرنا ہے آپ نے فرمایا مدینہ طیبہ جانا ہے. تسی سبحان اللہ ہولی ہولی نہ آکھو اللہ تو انہوں مدینہ لے جائے. مدینہ طیبہ جانا. اسد الدین شیر کو نو تخت بٹھایا تو میرے تو بعد نگران ہے. سلطان صلاح الدین ایوبی نو نال لیا چند ہور سپاہیاں نو نال لے کے مدینہ شریف ہے. فرمایا رستے وچ سونا بھی کاٹے بہنا بھی کاٹے کھانا بھی کاٹے جلدی تو جلدی مدینہ شریف پہنچنا ہے. مدینہ پاک جدو پہنچے نا میں اختصاراً عرض کر رہا جلدی جلدی. مدینہ پاک جدو پہنچے تو گورنر مدینہ نو پتہ لگا انہیں کیا ہو سرکار تسی آنا سی تے سانو دستے سی تہاڈا استقبال کر دے. نور الدین زنگی دی آنکھاں چوں آنسو نکلے فرمایا ایتھے استقبال کرن آیا میں تے سلامی پیش کرنے واسطے آیا. سرکار دی بارگاہ سلام عرض کیتا. گورنر مدینہ کہنا جناب کیویں تشریف لائے ہو. فرمایا یار میں پورے مدینے دے لوکاں دی دعوت کرنا چاہنا بلاؤ. جی ٹھیک. شہر تو باہر اہتمام کیتا گیا اعلان کیتا بھئی کوئی بندہ نہ روے ہر بندہ کے کھانا کھائے. صبح تو لے کے شام تک سب بندے آندے رہے کھاندے رہے. جدو شام پئی نا تے نور الدین زنگی رحمت اللہ علیہ دروازے کھڑے سن. جیڑا بندہ آندا سی انہوں ویکھدے سن سر تو لے کے پیراں تک. کھانا کھا کے جاندا پھر دیکھ دے. جدو سارے کھا کے چلے گئے نور الدین زنگی نے سر مارے ہیں. گورنر کہندا حضور کی گل ہے. فرمایا جنہاں نو میں لبن ڈیاں او تے اجے تک آئے ہی نہیں. او اجے تک نہیں آئے. کوئی بندہ انہاں کہا جی کوئی نہیں. فرمایا کوئی بندہ. ایک سپاہی بول کے کہندا جناب مسجد نبوی دے قریب ایک کمرے دے وچ دو بندے رہندے نے تے دو درویش نے تے او دنیا تو بالکل کنارہ کس نے. اس کمرے چ بیٹھ کے اللہ اللہ کر دے. جدو بادشاہ نے جملہ سنے نا نور الدین زنگی نے کہندا جلدی کرو انہاں نو بلاؤ. جدو آئے پہلی نظر جدو نور الدین دی انہاں دے چہرے تے پئی نا ویکھ کے سمجھ گئے اے تے اوہی نے جڑے مصطفیٰ نے خواب وچ مینوں وکھائے سن. اے تے اوہی بندے نے جڑے آقا کریم نے مینوں خواب وچ دکھائے. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام نور الدین زنگی نے پوچھا کون ہو تسی؟ آکھن لگے جی اسی مسلمان ہاں. کی کر رہے ہو؟ انہوں نے کہا جی نبی دے قرب وچ آئے ہیں. کی لین؟ جی نبی دا قرب لین آئے ہیں. وہ دو تین مرتبہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لیا نا تو نور الدین زنگی کہنے لگے تسی کیویں دے مسلمان ہو؟ تسی کتنی مرتبہ سرکار دا نام لیا تو تساں درود تے ایک باری بھی نہیں پڑھیا. سچی سچی دسو تسی کون ہو؟ وہ پھر بھی اپنی گل تے ڈٹے رہے. نور الدین زنگی کہنے لگے انہاں نو ایتھے بٹھاؤ آؤ میرے نال. صلاح الدین ایوبی نو نال لیا چند سپاہیاں نو نال لے کے اس مکان تے آئے تے آ کے ہاتھ سی تلوار نور الدین دے انج زمین تے انج تلوار مارنی شروع کی تھی. تلوار ماردیاں نا جدو کمرے دا جائزہ لیا کمرے چ کوئی چیز نہیں. ایک پاس ایک مشک لٹک دی پئی ہے ایک دو گلاس پیالے پے نے کھان پین دی ایک دو چیزاں نے بس. اس تو علاوہ کمرہ ویلا ہے. بظاہر کوئی چیز ایسی معیوب نظر نہیں آندی. وہ تلوار زمین تے ٹھوک دیں جدو ایک جگہ تے نا تے آواز بدل گئی زمین تے تلوار ماری.
نور الدین زنگی کہنا ذرا اتھوں ایک کپڑا چکو ہاں کلین اٹھاؤ جدو کلین اٹھایا تے تھلے ایک پھٹا پیا سی فرمایا پھٹا چکو جدو پھٹا چکیا تے تھلے ایک سرنگ نکلی سی نور الدین زنگی نے جدو سرنگ ویکھی نا تے صلاح الدین ایوبی کہندے نے حضور میں وچ وڑاں داخل ہواں نور الدین زنگی دی آنکھاں چانسو نکل آئے فرمایا صلاح الدین یہ ڈیوٹی تیری نہیں لگی مصطفیٰ نے میری لائی ہوئی ہے نور الدین زنگی نے فرمایا اے صلاح الدین اے ڈیوٹی آمینہ دے لال نے تیری نہیں لائی بلکہ سرکار نے اے ڈیوٹی میری لائی ہے نور الدین زنگی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا ذرا ایک شمع دے دیو مینوں کوئی آگ دیو تاکہ جدنا روشنی ہو سکے شمع لے کے نور الدین زنگی جدوں سرنگ وچ داخل ہوئے نے جدوں سرنگ دے وچ داخل ہوئے چل دیاں جا رہے نے تے چل دیاں نور الدین زنگی نے ایک عجیب منظر تکیا ہے ایک عجیب منظر ویکھ دے نے کہ نور الدین زنگی نے اپنے دوویں گوڈے زمین تے مودے مارے نے گوڈے زمین تے مودے مار کے سامنے ایک سونا جا قدم نظر آئے کہ نور الدین زنگی نے قدم نو بوسا دیتا ہے قدم نو بوسا دے کے نور الدین زنگی واپس آ گئے صلاح الدین ایوبی عرض کر دینے حضور دسو کی ویکھیا ہے نور الدین روندیاں بس اتنا جملہ فرمایا فرمایا اے بیمان میرے آقا دے مقدس قدمہ تک پہنچ چکے سن آقا کریم دے مقدس قدمہ تک آ چکے سن نور الدین زنگی واپس آئے آکے انہوں نے فرمایا بیمانو دسو تسی کون ہو او من گئے آکھن لگی اسی یہودیاں سانو یہودی بادشاہ بھیجیا ہے کہ جاؤ مسلمانہ دے نبی دا جسم قبری چو کڑ لیا ہو اسی مسلمانہ نو آکھاں گے او مسلمانو تسی جس نبی دا کلمہ پڑھ دیو تو ہاڈا نبی تے قبری چی کوئی نہیں تو ہاڈا نبی تے ساڑے علاقے وچے جدوں اتنا جملہ نور الدین زنگی نے انہاں یہودیاں دا سنیا ہے اکھاں وچ خون اتر آیا فرمان لگے او بے ایمانو تسی اپنے مقصد وچ کیویں کامیاب ہو سکدے سو کیونکہ ساڈا اللہ بھی زندہ ہے ساڈا رسول بھی زندہ ہے نور الدین نور الدین زنگی رحمت اللہ علیہ آپ نے فرمایا انہاں بے ایماناں نو سرعام قتل کیتا جائے مدینہ دے چوک وچ قتل کیتا نور الدین زنگی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے پھر فرمایا مسجد نبی حضور دے روضہ پاک دے آلے دوالے زمین کھودی جائے جتھے پانی نکل دے پانی دی تہ تک سیسا پگھلا کے دیوار کرو تاکہ قیامت تک کوئی دنیا دا کتا میرے آقا دی قبر دے نیڑے ہی نہ جا سکے حضرت صلاح الدین ایوبی نو یہ سعادت حاصل ہے کہ اس نیک کم دے اندر صلاح الدین ایوبی بھی نور الدین زنگی دے نال گئے گرامی قدر حضرات وقت گزردا رہیا اگر کتب تواریخ دا مطالعہ کیتا جائے اماد الدین زنگی دے دور دے اندر جدوں عیسائیاں نے اے بیت المقدس نو فتح کیتا ہے تے انگریز مورخ خود لکھ دے نے آندے نے اس ٹائم مسجد اقصی دے اندر صرف مسجد اقصی دے اندر 70,000 مسلماناں نو قتل کیتا گیا 70,000 مسلماناں نو عیسائیاں نے قتل کیتا کھوپڑیاں اڑا دیتیاں آج جڑے آندے نے کتے دے بھی اسی حفاظت کرنے ہاں کتیاں دے پلیاں نال پیار کرنے والے یہ مسلمانہ دے شروع تو اتنے مخالف رہنے حتیٰ کہ ایک انگریز رائٹر وہ ایتھوں تک جملہ لکھ دائے آندہ صرف مسجد اقصی دے اندر 70,000 بندے مسلمانہ دے قتل کیتے گئے کہ مسجد اقصی دے آلے دوالے جڑیاں گلیاں سن اونا گلیاں دے اندر اتنے کو مسلمانہ نو زبا کیتا گیا کہ گلیاں وچ اتنا خون سی کہ جدوں گھوڑے ٹر دے سن تے گھوڑیاں دے گوڑیاں تک جڑا خون ہی خون سی دمشق دیاں گلیاں دے اندر
مسجد اقصی دے آلے دوالے گرامی قدر حضرات پھر وقت گزردا رہا جدوں نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ آپ دے وقت دے اندر صلاح الدین ایوبی آپ دے نال مل کے جدوں پھر کئی فتوحات کیتیاں نے پھر ایک ویلا ایسا بھی آیا ہے جدوں نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ آپ دا آخری ویلا آیا کہ نور الدین زنگی رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنے غلام حضرت جناب صلاح الدین ایوبی نو بلایا فرمایا صلاح الدین ذرا میری گل سن لو حضور حکم ہوئے فرمایا صلاح الدین میرے دل دی تمنا سی میں چاہتا ایسا کاش بیت المقدس میں فتح کر لوں کہ میں بیت المقدس فتح کر کے اس جگہ تے نماز پڑھا جتھے امیر المومنین فاروق اعظم نے نماز پڑھی ہوئی پر لگ دے شاید ایک قسمت چ نہیں شاید اے موقع مینوں اللہ نے نصیب ہی نہیں فرمانا جدوں اتنے جملے بولے نے کہ صلاح الدین ایوبی عرض کر دینے حضور اللہ تھوڑی عمر دراز فرمائے یقیناً وقت آئے گا کہ تسی یہ منظر دیکھو گے کہ اتنی گل کرنے تو بعد صلاح الدین ایوبی والوں بیٹھ کے نور الدین زنگی نے فرمایا نور الدین حضور حکم ہوئے فرمایا ذرا میرے قریب آنو جدوں صلاح الدین قریب آئے نے نور الدین زنگی نے انج کر کے ہاتھ رکھیا صلاح الدین دے موڑے تے فرمایا صلاح الدین اگر میریاں اکھاں بند بھی ہو جان کہ تم اپنیاں اکھاں بند نہ کری اکھاں کھول کے رکھی کہ دمشق دے علاقے وچوں سارے یہودیاں نو بھی کڈنا تیرا فرض ہے عیسائیاں نو پجانا بھی تیرا فرض ہے فرمایا یہودیاں نو بھی تو پجانا ہے تو عیسائیاں نو بھی تو ایتھوں پجانا ہے جی حضور جی میں تھوڑا حکم اتنی گل کرنے تو بعد صلاح الدین ایوبی نو فرمایا نور الدین زنگی نے ذرا میرے نال آ حضور کدھر جانا ہے فرمایا میرے نال آ تینوں دسنا ایک کمرے وچ لے گئے کمرے وچ لے جا کے نور الدین زنگی نے فرمایا صلاح الدین حضور حکم فرمایا ادھر ویکھ صلاح الدین نے نظر اٹھا کے ویکھیا جی حضور ویکھیا فرمایا کی ہے عرض کی تھی حضور ممبر پہ آئے حضور ممبر ہے فرمایا پتہ ہی ہے ممبر میں کدے واسطے بنوائے پتہ ہی میں کدے واسطے بنوایا ہے حضور میں نہیں جاندا فرمایا صلاح الدین اے ممبر میں بڑی شان و شوکت دے نال بنوایا ہے تے بڑی محنت نہ بنوایا ہے تے عالی شان قسم دا ممبر بنوایا ہے حضور کس واسطے بنوایا جے فرمایا صلاح الدین پتر اے میں بنوایا اس واسطے سی کہ جدوں بیت المقدس نو عیسائیاں دے قبضے وچوں میں آزاد کرواواں گا تے اے ممبر میری تمنائیں سی کہ بیت المقدس وچ رکھاں گا تے رکھ کے اے دے اتے کھڑیاں ہو کے میں خطبہ دیاں گا کہ میرے دل دی تمنائیں سی کہ بیت المقدس نو فتح کروا کے اے ممبروں دے وچ رکھ کے میں خطبہ دیندہ ہوں تے اللہ میری روح قبض فرما لوے میری یہ تمنا سی کہ میں انہوں فتح کراں تے ممبر لے جا کے اتھے رکھاں تے خطبہ دیندہ ہوں تے اللہ میری روح قبض کر لوے بس میری تمنا ہے صلاح الدین ایوبی عرض کر دینے حضور اللہ تعالیٰ تو انہوں لمبی عمر عطا فرمائے یقیناً تسی یہ منظر ویکھو گے سرکار تسی یہ منظر تکو گے صلاح الدین ایوبی نو فرمایا صلاح الدین حضور حکم ہوئے فرمایا جا تم اپنے علاقے میں چلا جا اپنے شہر وچوں نکل کے صلاح الدین ایوبی نو نال لے کے نا توڑ بارڈر تک چھڑن واسطے نور الدین زنگی نال آئے تے سواری تے سوار کر کے نا سواری تے سوار کر کے تے فرمایا صلاح الدین حضور حکم فرمایا شاید تیری تے میری ملاقات نہ ہوئے پر یاد رکھیں اکھاں بند نہ کریں اکھاں کھول کے رکھیں جمعہ دی نشست میں بھی ایک جملہ کہنا چاہنا عمران خان صاحب اکھاں بند نہ کرے آجے اکھاں کھول کے رکھنا کیونکہ اس ٹائم پوری دنیا تے جتنے بھی یہودی عیسائی بدھ مت
جتنے بھی نے سارے دیاں اس ٹائم للچائیاں نظرہ ملک پاکستان تے پہیاں ہوئیاں ہندوستان دا کھتری ہوئے بہمن ہوئے ہر ایک دی نظرہ للچائی نظرہ پاکستان والے ویکھ رہے ہیں امریکہ ویکھ رہے ہیں اسرائیل ویکھ رہے ہیں عمران خان صاحب اللہ نے اگر تھانو اقتدار عطا کیتا تے اکھاں بند نہ کرنا بلکہ میرے مجدد حضور سیدنا امام اہل سنت نے کئی سال پہلے فرمایا سی سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگتے رہنا چوروں کی رکھوالی ہے عمران خان صاحب تسی یہ نور الدین زنگی دا جملہ یاد کرو کہ نور الدین زنگی نے صلاح الدین ایوبی نو فرمایا سی صلاح الدین پتر اگرچہ میری آنکھاں بند بھی ہو گئیاں میں مر بھی گیا پر یاد رکھی تو اپنی آنکھاں بند نہ کری آنکھاں کھول کے رکھی اس ملک دے وچوں یہودیاں نو بھی مار کے باہر پجا دے عیسائیاں نو مار کے بھی باہر پجا دے سواری تے سوار کیتا حضرات گرامی کچھ عرصے تو بعد سلطان نور الدین زنگی دا وصال ہو گیا جب نور الدین زنگی دا وصال ہویا نا تو حضرت صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ بادشاہ بن گئے حضور غوث پاک دی پشین گوئی دے مطابق بادشاہ بن گئے جب بادشاہ بنے نا تو بادشاہ بن دیاں ہی صلاح الدین ایوبی نے پوری دنیا دے عیسائیاں تے یہودیاں نو وقت پا کے رکھ چھڑیا نتھ پا کے رکھ دیتی صلاح الدین ایوبی نے عیسائی پریشان ہو گئے کوئی یارو ایک اللہ بندہ ہر پاسے سانو اس نتھ پائی وقت پا کے رکھ دیتا ہے حتیٰ کہ عیسائی تے یہودی تنگ آ کے نا عیسائیاں نے اپنے قاصد بھیجے صلاح الدین ایوبی دے کول آکھن لگے ساڑھے نال صلح کر لو معاہدہ کر لو ساڑھے نال صلاح الدین ایوبی نے فرمایا ٹھیک ہے اسی امن پسند لوگ ہاں کر لو صلح معاہدہ کر لیا 4 سالہ معاہدہ کہ اس 4 سالاں وچ اسی تانوں نہیں چھڑاں گے تسی سانوں نہ چھڑیا جی تے جے تساں پہل کیتی تے چھڑنا اساں تانوں کوئی نہیں جے سبحان اللہ اونچی آکھو اس طرح تے چھڑنا تانوں بھی نہیں میں صلاح الدین ایوبی نے فرمایا 4 سالہ دا معاہدہ ہے خبردار کوئی بندہ آج تو بعد کسے مسلمانوں تنگ نہ کرے اگر تسی سانو تنگ کیتا تو یاد رکھے آج اسی تھاڑیاں نسلہ بھی مکا کے رکھ دیاں گے اونا کیا جی ٹھیک ہے عیسائیاں دے بادشاہ ایک دا نام ریمنڈ ایک دا نام ریجینالڈ بادشاہ انہاں دا ہے سی بے ایمان ارادے بڑے غلط اس بے ایمان نے ایک ارادہ کیتا اپنے عیسائیاں نو سامنے بٹھا کے آندہ ہے اوے سلیب دے پجاری ہو میں سلیب دی قسم کھانا ہاں میں مسلمانہ دا گھر کھانا کعبہ تباہ کرانگا جدوں انہیں قسم اٹھائی ہے عیسائیاں نے اگوں لبیک کیا ایک گل صلاح الدین ایوبی تک پہنچ گئی اے صلاح الدین ایوبی اے ریجینالڈ نے ایک قسم کھا دی ہے کہ میں مسلمانہ دا گھر بیت اللہ شریف خانہ کعبہ انہوں مسمار کرانگا جدوں صلاح الدین ایوبی نے جملہ سنیا کہ صلاح الدین ایوبی بھی اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگے اگر اس پہ ایمان قسم چکی ہے کہ میں محمد مصطفیٰ دا غلام میں بھی قسم چکنا ہاں اونی دیر تک سکون نال نہیں بماگا جد تک ریجینالڈ نو اپنے ہتھاں نال باسلے جہنم نہیں کرانگا وقت گزریا اس بے ایمان نے پھر قسم اٹھائی ریجینالڈ نے آندھا میں کعبے نو ختم کرانگا اٹ نل اٹ وجا کے رکھ دیاں گا 1 سال پورا گزر گیا صلاح الدین ایوبی دا تعاقب کر دے رہے مگر اے بچ دا رہا 1 سال تو بعد ایک قافلہ مسلمانہ دا سفر کردہ سی پیا ریجینالڈ بے ایمان نے عیسائی
اپنا لشکر نال لے کے مسلمانہ دا قافلہ لٹ لیا پیر ناصر صاحب جملے بڑے مدے دے نے توجہ نال سننے والے نے جدو مسلمانہ دے قافلے لٹیا اس بے ایمان نے اس قافلے دے اندر صلاح الدین ایوبی دی چھوٹی بہن بھی وچ موجود سی جدو قافلے لٹیا ہے مسلمانہ نے اس ریجی نال نو آکھیا تیری مہربانی چھڑ دے رحم دی درخواست کی تھی شانو چھڑ دے اس پہ ایمان ریجی نالڈ نے جملہ بولیا آندھا ہے مسلمانوں تسی آندھے ہو تھوڑا نبی مددگار ہے جے تھوڑا نبی مددگار ہے تو جاؤ اپنے نبی نو کہو تھوڑی مدد کرے اس بے ایمان ریجی نالڈ جو جملہ بولیا ہے جملہ بولنے تو بعد انہیں آکھا انہا مسلمانہ کو جو کچھ ہے لٹ لو جو پیسہ دھیلا ہے سی زیورات سونا چاندی سب کچھ ریجی نالڈ نے مسلمانہ کو کھولیا آندھا چلو ہن نکل جاؤ ہم مسلمان جدوں آئینے صلاح الدین ایوبی دے کول صلاح الدین ایوبی بیٹھا ہے جدوں صلاح الدین ایوبی دی سکی بہن آئی اکھاں بچ آنسو سن صلاح الدین ایوبی نے جدوں اپنی بہن نو روندیاں تکیا ہے کہنے لگا بہن دس کی ہوئے صلاح الدین ایوبی دی بہن بول کے کہنے لگی بھائی جان اس بے ایمان نے اگرچہ ساڑا مال لٹیا سانو پرواہ نہیں ساڑی دولت لٹی ہے پرواہ نہیں پر سانو افسوس اس گلدہ لگے ہے جدوں سانو آکھیا ساڑے تے رحم کر دے مہربانی کر اس بے ایمان نے سرکار دی گستاخی کیتی سی انہیں آکھیا سی مسلمانوں تسی آندے ہو تھوڑا نبی مشکل کشا ہے تسی آندے ہو تھوڑا نبی حاجت روا ہے کہ جے نبی نو مشکل کشا من دے ہو کہ جاؤ اپنے نبی نو آکھو تہاڈی مدد کرے کتب تواریخ چاندہ اے جملہ سنن تو بعد نور الدین حضرت صلاح الدین ایوبی اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے جسم تے کپ کپی تاری ہو گئی ایک لمحے دی خاطر صلاح الدین ایوبی انج ہو گیا کہ میں ایدہ دماغ ہی ختم ہو چکے ہے کہ میں دماغ معوف ہو چکے ہے کچھ سمجھ ہی نہیں آ رہی صلاح الدین ایوبی دیاں اکھاں بچ آنسو جاری ہو گئے روندیاں صلاح الدین ایوبی کہنے لگے آندھنے او میرے دربار علیو سن لو اس بے ایمان اگے قسم اٹھائی سی کہ میں بیت اللہ تے حملہ کرانگا کہ میں بھی قسم اٹھائی سی پر رب دی عزت دی قسم ہے ہونے نے مصطفیٰ دی گستاخی کی تھی ہے فرمایا اونی دیر تک میرے تے بستر تے سونا حرام ہے جب تک میں اس بے ایمان دا گاٹا لا کے نہیں سٹ دیا میں اپنے محل چ نہیں بواں گا صلاح الدین ایوبی نے آکھیا میں ہن اپنے محل وچ نہیں سواں گا محل تو باہر ایک چھوٹا جا خیمہ لا لیا خیمہ لا کے صلاح الدین ایوبی بہ گیا اس خیمے دے اندر گھر والے کہنے نے حضور تو ہڈا تے اگے بھی محل اتنا شاندار نہیں تسی تے عام بادشاہاں دی طرح محل بھی نہیں بنایا چھوٹا جا ایک مکان ہے اس مکان تو بھی باہر نکلے ہو فرمایا او مسلمانوں جیسے امتی دے دور دے اندر مصطفیٰ دی گستاخی ہو جائے او بادشاہ محلہ وچ بستریاں تے سویں او دے تو پہلے بہتر ہے کہ بادشاہ مر جائے فرمایا ہن سکون نال نہیں سوواں گا حتیٰ کہ بادشاہ صلاح الدین ایوبی نے پوری دنیا دے اندر جتھے جتھے بھی مسلمان بادشاہ سارے بادشاہاں وال پیغام بھیجے او مسلمانوں او آؤ میرے نال عیسائیاں دا مقابلہ کرنا ہے عیسائیاں نو فنار کرنا ہے مصر دے وچ شام دے اندر فلسطین ہر پاسے مسلمان لشکر بنا کے آ گئے لشکر بنا کے صلاح الدین ایوبی دے نال آ کے مل دے گئے جدوں ایک لشکر جرار تیار ہویا ہے تے سفر کر دیاں ہتین دے مقام دے اتے مسلمان سارے اکٹھے ہو گئے تے ریجی نالڈ انہاں دا بے ایمان سردار او بھی آیا ہے او دے نال ریمنڈ بھی آیا اور انہاں دے سالار بھی آئے نے ہتین دے مقام تے مسلماناں نے انج دی جنگ کیتی ہے کتب تواریخ
چاہتا ہے جس پاسے بھی لوگ نظر کرتے سن عیسائیاں دیاں کھوپڑیاں نظر آ رہی سن کسے دا بادو کٹیا ہے کسے دی لت کٹی ہے کسے دا نک کٹیا پیا ہے سلطان صلاح الدین ایوبی نے عیسائیاں نو جدو فنار کیتا ہے تے کچھ عیسائی بھج گئے مگر کچھ وچوں گرفتار ہو گئے زیادہ دی تعداد جدو قتل ہوئی کچھ نس گئے کچھ گرفتار ہو گئے ریمنڈ نس گیا تے انہاں دا اے سردار ریجینالڈ مسلمانہ نے گرفتار کر لیا گرفتار کرنے تو بعد صلاح الدین ایوبی اپنے خیمے چ بیٹھا ہویا سی کہ صلاح الدین نے اپنے پرا ملک عادل نو کیا اے بھائی جان انج کرو جڑے قیدی ہوئے نے انہاں نو ساریاں نو میرے سامنے لے کے آؤ جدو خیمے وچ داخل ہوئے نے صلاح الدین ایوبی کرسی تے بیٹھے ہوئے سن تے جدو پہلا قیدی اندر آئے صلاح الدین آکھیا اپنا تعارف کرا تو کون ہے انہیں اپنا نام دسیا فرمایا چل اگے آ جا دوسرے نے نام دسیا فرمایا تو بھی اگے آ جا ریجینالڈ نے ویکھیا کہ صلاح الدین قسم اٹھا بیٹھا ہے کہ میں ریجینالڈ نو ہاتھ نال قتل کرنا ہے انہیں آکھیا کہ صلاح الدین تے مینوں پہچان دائی کوئی نہیں انہوں پتہ نہیں ہے ریجینالڈ کیڑا ہے انہیں آکھیا میں جھوٹ مار دینا کہ ریجینالڈ داخل ہویا ہے صلاح الدین ایوبی نے آکھیا دس تیرا نا کی ہے انہیں نا ہی بدل کے دس دیتا صلاح الدین ایوبی نے فرمایا چل لگیا جدو سارے قیدی آ کے بہ گئے صلاح الدین ایوبی نے اپنے برہانوں فرمایا اے عادل جناب حکم ہوئے فرمایا اے جتنے بھی آئے نے انہاں وچ ریجینالڈ کتھے وے ملک عادل کہنے لگا جناب میں دیونوں ویکھیا ہی نہیں البتہ جڑے انہاں دے سپاہی گرفتار ہوئے نے انہاں کولوں پتہ لگ سکدا ہے اے دو سپاہیاں نو جدوں لے کے آئے روایات چاہندا ہے صلاح الدین ایوبی دے بیگ سیڈ اتے اے ریجینالڈ بیٹھا ہویا سی جدوں دو سپاہی آئے نے تے اس سپاہیاں نے اندر داخل ہوندیاں سار پہلی نظر جدوں ریجینالڈ والوں ویکھیا صلاح الدین ایوبی نے کہا او سپاہیو اس کمرے وچ دھیان مارو تہانوں انہاں وچوں کوئی نظر آوندا ریجینالڈ کیڑا ہے انہاں دی پہلی نظر ریجینالڈ تے پئی تے ریجینالڈ بول کے آکھن لگا اپنی زبان بند کیتی ہے اکھاں دے اشارے نال کہن لگا دسیا جے نا اے دے اگے نا نہ لویا جے چونکہ انہاں نے ویکھیا ریجینالڈ والوں ریجینالڈ نے کیا بالکل اشارے نال کہ بولیا جے نا او دوویں سپاہی بول کے آکھن لگے سانو پتہ ہی نہیں اساں ویکھے ہی نہیں صلاح الدین ایوبی ہس پے آکھن لگے تساں جھوٹ مارے ہیں پر ماریا بڑے طریقے نال جی تے تانوں پتہ نہیں سامنے بھی محمد مصطفیٰ دا غلام بیٹھا ہے میں تانوں پوچھا انہاں لو ویکھ کے دسو انہاں چ ریجینالڈ کیڑا ہے تے تساں کسی اللہ بھی نہیں ویکھیا تساں ویکھیا ہی ریجینالڈ اللہ ہے تے اتوں تسی آکھن دے سانوں پتہ ہی نہیں اگر تسی کسی اور والوں ویکھ دے تے پھر میں سمجھدا کہ شاید تانوں نہیں پتہ تساں ویکھے ہی او دے اللہ سچی سچی دسو انہوں نے کہا جی نہیں جناب سانوں نہیں پتہ اچھا صلاح الدین ایوبی فرمان لگے بھی گل سنو اسی ہاں مصطفیٰ دے غلام تے اسی قتل بھی ادوں ہی کرنے جدوں تحقیق ہو جائے تحقیق تو بغیر اسی قتل نہیں کرتے انہوں نے کہا انہوں نے باہر لے جا یہ دو سپاہیاں صلاح الدین ایوبی کہنے لگے اپنے پرا انہوں نے باہر جا کے کہو سچی سچی دس دے ہو انہاں چ کیڑا ریجینالڈ جے تسی صحیح دس دیتا تے میرا وعدہ ہے تانوں سواریاں بھی دیاں گا تے پیسے بھی دیاں گا تے آزاد بھی کر دیاں گا انہوں نے کہا تیری مہربانی چھیتی کر سانوں لے چل جلدی اندر آئے نے کہا ہاں بھائی انہوں نے کہا سرکارہ جڑا تواڈے پیچھے نہیں جے کھلوتا اے جے بے ایمان سلطان صلاح الدین ایوبی نے اپنے پرام ملک عادل ول ویکھیا کہنے لگے انہاں دوواں بندیاں نوں گھوڑے دے اشرفیاں دے تے کھانا کھلا انہاں نوں چھٹی دے دے تے امان نامہ بھی لکھ دے کہ انہاں نوں کوئی سپاہی تنگ نہ کرے ریجینالڈ والوں انج ویکھیا کہندے نے اگے آئے نا ذرا بلایا آگے جدو اگے آیا نا صلاح الدین ایوبی نے ویکھیا ریجینالڈ والوں ریجینالڈ انہاں دے نام ہی کتیاں بلیاں دے ہی ہوندے نے کیونکہ ہوندے جو کتے بلے نے
ہاں جی کتیاں دے ناواں تے بلیاں دے ناواں تے سوراں دے ناواں تے رچھاں دے ناواں تے نا نے ریجی نال جدو سامنے آیا فرمایا دس بے ایمانا ہاتھ جوڑ کے اندر معافی دے دیو صلاح الدین ایوبی فرمان لگے تینوں پتہ ہے تو 2 باری قسم چکی سی کہ میں بیت اللہ نو ٹھاواں گا ظالمہ تینوں پتہ نہیں کعبے نو ٹھان اگر ابرا آوے رب ابابیلاں ٹور چھڑ دائے تینوں پتہ نہیں اگر کعبے نو مسمار کرن دا ارادہ لے کے ابرا عیسائی آوے اللہ نکیاں نکیاں ابابیلاں ٹور دے تے انہاں دے پیراں وچ کنکر دے کے ٹور دے تو ساڈا قرآن نہیں پڑھیا اللہ فرماندا ہے الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف اگر ابرا کعبے نو ٹھانا سے آئے اللہ ابابیل ٹور چھڑ دے تیرے واسطے اللہ نے منو تیار کیتا ہے ہاتھ جوڑ کے نا منو ایک باری معافی دے دے ہن سننا درا صلاح الدین ایوبی نے فرمایا او بے ایمانا آنا پیا تینوں معافی دے دیا پر اے دس جدو مسلمانہ تیرے کولوں رحم دی اپیل کیتی سی اودوں کی آکھیا سی دس اودوں کیڑا جملہ بولے آندہ غلطی ہو گئی معافی دے دیو صلاح الدین ایوبی نے فرمایا او بے ایمانا تو آکھیا سی او مسلمانوں تو ہاڈا عقیدہ ہے کہ محمد مشکل کشا ہے کہ صدو اپنے نبی نو تھوڑی مدد کرے صلاح الدین ایوبی نے تلوار دے دستے تے ہاتھ رکھیا ہے تلوار کٹ کے فرمایا او یا بیک محمد دی مدد آ سامنے کھلوتی ہوئی فرمایا بیک محمد قریب دی مدد سامنے جدو تلوار کڈی ہے ریجی نال قدمہ چڑھ گیا آکھن لگا خدا واسطے معافی دے دے صلاح الدین ایوبی بولے فرمایا بے ایمانا میری قسم دا بھی کفارہ کوئی نہیں یا دوسری گل لے اگر تم میری کوئی گستاخی کیتی ہوندی شاید تینوں معاف کر چھڑ دا پر تو گستاخی اس نبی دی کیتی ہے جدی کائنات چ معافی ہو ہی نہیں سکتی گستاخ رسول دی بس ایک کوئی صدا ہے سارے تن تو جدا ہے سارے تن تو جدا اللہ صلاح الدین ایوبی نے فرمایا ایک کوئی صدا ہے ویکھ کے نا آپ نے فرمایا میرا دل تے چاندہ سی میری تمنا تے سی میں تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کردہ پر کی کرنا پھر میں نے نبی پاک دا فرمان یاد آ جاندہ ہے حضور نے فرمایا اگر کوئی بوڑا کتا بھی آ جائے نا او دے بھی جسم دے ٹکڑے نہ کرو او نبی کو وارج ختم کرو فرمایا میرے نبی جو کہ ہے ہی رحمت للعالمین نے فرمایا سن او سے نبی دے صدقے چی تیرے جسم دے ٹکڑے نہیں کردہ بلکہ ایکو وارنا تیری تون لاواں گا او سے خیمے دے وچ کھڑیاں کھڑیاں سلطان نور صلاح الدین ایوبی نے تلوار دا وار کیتا گردن اڑا کے سٹ دیتی فرمایا اس بے ایمان دی لاش چوک کے باہر سٹو میدان دے اندر صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ لے پھر ایک وقت گزریا لشکر جرار لے کے آئے دمشق وال سفر کر دیاں پھر بیت المقدس دے اندر جڑے پادری سن پادری وہ بچو آکھن لگے مرتے جاواں گے پر چابیاں نہیں دیاں گے صلاح الدین ایوبی فرماندے نے ٹھیک ہے پھر آ جاؤ مر لو تو انہوں مرن دا شوق ہے آ جاؤ صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ نے جو تلوار کڑی نا تو بچو کو جو انہوں دے بابے بولے انہوں نے کہا ہمیں مرنا جے چابیاں دے چھڑو ہن ساڑے پلے جو ککھ نہیں رہا بادشاہ ساڑا آگے مر گیا سردار ساڑے مر گئے
اساں کی کرنا ہے؟ چوپ کر کے چابیاں دے دیو۔ صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ حضرت عمر تو بعد او واحد شخصیت ہے جن نے بیت المقدس نو فتح کیتا کہ بغیر لڑائی تو فتح کیتا، ایک جان بھی دیا نہیں ہون دیتا۔ حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جدو وصال ہویا نا تے وصال تو بعد آج تے رولے پیڑے نا نیب بنی جی ایدہ اساسہ چیک کرو، ایدہ اساسہ چیک کرو۔ حضرت صلاح الدین ایوبی دا جدو وصال ہویا نا جی آپ دے وصال تو بعد جدو آپ نو غسل کفن دفن دا معاملہ آیا، انہوں نے کیا جی اے غسل کفن دفن دے جڑے معاملات نے کفن لے کے آنا ہے یا ہور جڑے معاملات کرنے تو اس صاحب خزانہ جی دے کل آپ دا اکاؤنٹ سی پیسے سن، انہوں نے کہا بھئی آپ دے اکاؤنٹ چو پیسے دے، انہوں نے کہا جناب آپ دے اکاؤنٹ چتے 1 روپیہ بھی نہیں ہے، آپ دے اکاؤنٹ چتے 1 روپیہ بھی نہیں، کیا کیوں؟ میں فرمایا انہوں نے اپنی زندگی چ فرمایا سی جتنے ہیں سارے کٹ کے غریبہ مجھ تقسیم کر چھڑو۔ تو سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا مزار پرانوار دمشق دے اندر، دمشق دی سرزمین تے آج بھی آپ دا مزار پرانوار بڑی شان و شوکت دے نال چمکتا تے دمکدا پیا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ اس دردی بھی حاضری نصیب فرمائے تے ساڑے مسلمان حکمرانہ نو اللہ صلاح الدین ایوبی دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔